السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بات بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات امام الکل ختم الرسل امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات پچھلے جمعے دے اندر میں تسا احباب دے سامنے 9 وظائف بیان کیتے سن جڑے وظائف کرن دی برکت دے نال اللہ پاک اپنے بندے نو جنت عطا کرن گے. اللہ تعالی جڑے پچھلے جمعے دے اندر وظائف میں بیان کیتے سن اللہ تعالیٰ او کر کے جنت نو حاصل کرن دی توفیق عطا فرمائے.
اسی نسبت دے نال اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں چند ایسے اعمال دا تذکرہ کرنا چاہنا جڑے اعمال کرن دی وجہ نال اللہ تعالی اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنا رہے۔ جس بندے نے کلمہ پڑھیا ہے، دائرہ اسلام دے اندر داخل ہویا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا ہے، ہر بندے دی خواہش ہے کہ اللہ تعالیٰ مینوں جنت عطا کرے، اللہ تعالیٰ مینوں اپنی جنت دا مہمان بنائے۔ کسی بھی مسلک دے نال تعلق رکھنے والا ہے، ہر بندے دی یہ خواہش ہے کہ اللہ مینوں جنت عطا کرے۔ تو جنت نو حاصل کرنے واسطے، جنت دے اندر جان واسطے کچھ وظائف، کچھ اعمال، بے شمار اعمال ایسے نے جڑے کرن دی وجہ نال اللہ تعالیٰ اپنے بندے نو اپنی جنت دا مہمان بناندے نے۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ السلام نے وہ اعمال اپنی امت دے لوگاں نو دسے نے، آگاہ کیتا ہے کہ فرمایا کہ اے عمل کرو گے اللہ تعالیٰ دی جنت دے مہمان بنو گے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ دنیا دے اندر جیڑا بھی کوئی نیک عمال کرے گا، کل قیامت والے دن وہ بندہ کل قیامت والے دن نیک عمل نو پالے گا۔ اگر ذرہ برابر بھی انسان نے نیکی کیتی ہوئے گی وہ بھی وہ دے سامنے ہوئے گی، ذرہ برابر برائی بھی ہوئے گی وہ بھی انسان دے سامنے ہوئے گی۔ اللہ تعالیٰ دی ذات کسی انسان دے ظلم نہیں کرن گے۔ فَالْيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَلَا تُجْزَوْنَ إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اللہ تعالیٰ قیامت والے دن کسی بندے دے ظلم نہیں کرن گے، جس طرح دے بندے دے اعمال ہون گے انہاں دے مطابق بندے دے نیک اعمال دی وجہ نال اللہ جنت عطا کرن گے۔ اگر بندے دے برے اعمال ہون گے، برے اعمال دی وجہ تو وہ بندہ جہنم اندر جائے گا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سانو جہنم دے کولوں بچا کے اپنی جنت دا مہمان بنا لے۔ اللہ تعالیٰ نے اپنی مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، اللہ فرماتے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِن ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِن قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ اللہ پاک فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا انہاں لوگاں نو جنت دیا خوشخبریاں سنا دیو، انہاں نو جنت دیا بشارتاں سنا دیو جڑے ایمان والے نے، جنہ ایمان لیندہ
تے ایمان لیا تو بعد فرمایا ان لہم جنات وعاملوا الصالحات ان لہم جنات تجری من تحتها الانہار. فرمایا ایمان لیا تو بعد انہاں نیک اعمال کیتے نے، اچھے اعمال کیتے نے، اللہ اور اس دے رسول راضی کرن والے عمل کیتے نے. اللہ فرما دے نے میرے محبوب پیغمبر انہاں نو بغات دیا خوشخبریاں سنا دیو، انہاں نو جنات دیا خوشخبریاں سنا دیو. اللہ فرما دے نے جدے نیچے نہراں جاری نے، کتے میٹھے پانی دیا نہراں جاری نے، کتے شراب طہورہ دیا نہراں جاری نے، کتے شہد دیا نہراں جاری نے، کتے اللہ نے دودھ دیا نہراں، پانی دیا نہراں، طرح طرح دیا نہراں پیدا کیتیاں نے. کنہ لوگاں واسطے جڑے ایمان والے نے تے ایمان لیا تو بعد انہاں نے عمل کیتے نے. قرآن دا ایک دوسرا مقام اتھے بھی اللہ پاک نے اسے بات دا ہی تذکرہ فرمایا ہے. اللہ فرماتے نے والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنت ہم فیہا خالدون. فرمایا او لوگ جنہ ایمان لے اندر وَعَمِلُوا الصَّالِحَاتِ ایمان لیا تو بعد انہوں نے ایک عمل کیتے نے، صالح عمل کیتے نے. اللہ فرماتے نے اولئک اصحاب الجنت ہم فیہا خالدون. فرمایا اے لوگ جنتی نے، اے لوگ جنت اندر جان والے نے، ہم فیہا خالدون. فرمایا انہوں جنت دے اندروں نکالیا نہیں جائے گا، اے ہمیشہ ہمیشہ اللہ انہوں اپنی جنت دا مہمان بنا دے گا، ہمیشہ ہمیشہ جنت دے اندر رہن گے. تو پتہ چلیا کہ بندہ ایماندار ہے، او دے ایمان دے اندر شرک دی ملاوٹ نہیں، اللہ دی ذات دے نال، صفات دے نال، افعال دے نال، عبادات دے اندر شرک نہیں کرتا، عقیدہ دا درست ہے تے ایمان لیا تو پھر نیک عمل کر دے. اللہ تعالیٰ اس بندے دے عمل قبول بھی کرن گے اور وہ دے نیک عمال دی وجہ نال اللہ تعالیٰ اپنے بندے نو اپنی جنت دا مہمان بھی بنان گے. پہلا عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان عثمان رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے داماد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من بنا للہ مسجدا، وہ بندہ جنہیں اللہ دی رضا واسطے اللہ دا گھر بنایا کہ میرے اتے اللہ راضی ہو جائے، اللہ دی رضا حاصل کرن واسطے اللہ تعالیٰ دا گھر بنا دے، اللہ تعالیٰ دے گھر واسطے جگہ وقف کر دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنا اللہ لہ بیتا فی الجنہ. نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ پاک اس بندے دا گھر اپنی جنت دے اندر بنا دیندے نے. کتنا اللہ عمل ہے، اللہ تعالیٰ دے گھر تعمیر کرنا، اللہ تعالیٰ دا گھر بنانا، اللہ تعالیٰ دے گھر واسطے جگہ وقف کرنا.
نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماتے نے جڑا بندہ پرندے دے گھونسلے جتنا، حدیث دے الفاظ نے گھوگی دے ال نے جتنا گھر بناندا ہے یا اس تو چھوٹا بناندا ہے، مطلب اس حدیث دا اے کہ جڑا بندہ پرندے دے گھونسلے جتنا اللہ دے گھر دے اندر کام کر دیندا ہے، ایک اٹ لگا دیندا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس عمل دے بدلے بھی اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ اور کتنے ہی خوش نصیب لوگ نے جنہاں نے اللہ تعالیٰ دے گھراں واسطے جگہ وقف کیتیاں نے، اور کئی اتنے کھلے دل دے مالک ہوندے نے، کئی مسجد دیکھیاں نے پہلے تعمیر ہوئیاں نے لیکن جگہ سوڑی ہو گئی ہے، آبادی زیادہ ہو گئی ہے، کئیاں نو اللہ پاک نے اتنا جگرا دیتا ہے نال دے پلاٹ لے کے مسجد واسطے وقف کر دیں دے۔ اس زندگی دا کوئی پتہ نہیں کدوں یہ زندگی ختم ہو جائے، انسان دا او عمل انسان دے کم آئے گا جڑا ذرہ برابر بھی دنیا تے رہ کے کیتا ہوئے گا۔ بندے نے نیک عمل کیتا ہے دنیا تو چلا جائے نا، لوگ آندے نے فلاں بندے نے اے نیک عمل کیتا ہے، بڑا اللہ دا ولی ہے، فلاں کام واسے انہیں اللہ تعالیٰ دے بندیاں دی مدد کیتی ہے، فلاں وقت انہیں اے نیکی کیتی ہے، اے نیکی کیتی ہے، بندہ دنیا تو چلا بھی جاندہ ہے لوگوں دی نیکیاں نو یاد رکھ دینے۔ نبی پاک علیہ السلام نے واقعہ مشہور ہے، پچھلے جمعے دے اندر بھی غالباً نے عرض کیتا سی کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر موجود نے، آپ علیہ السلام فرما دینے ہیں میرے صحابہ مسجد دی جگہ تھوڑی ہو گئی ہے، آبادی زیادہ بڑھ گئی ہے، مسجد نال دا ہاتھا لے کے مسجد دے اندر شامل کرنا ہے، میرے صحابہ جیڑا اس مسجد دے پلاٹ نو نال دے پلاٹ نو مسجد واسطے وقف کرے گا، مسجد دے اندر شامل کرے گا، میں نبی انہوں جنت دی خوشخبری سنانا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اٹھے آندے نے اللہ دے نبی جی میں اللہ تعالیٰ دی رضا واسطے اللہ تعالیٰ دے گھر واسطے نال دے پلاٹ نو اللہ تعالیٰ دی رضا واسطے وقف کرنا۔ ہمیشہ او گھر آباد ہویا کرتے نے جنہ مسجد دیا رہائشاں ہوندیاں نے، امام دی رہائش مسجد دے قریب ہوندی ہے، امام دا مسجد دے اندر آنا جانا آسانی دے نال امام مسجد دے اندر آ جاندہ ہے، اور جنہ مسجد دی رہائش نہیں ہوندی او پریشانی دا امام واسطے باعث بندا ہے، او مقام جتھے امام رہندا ہے۔ تو اللہ تعالیٰ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ تعالیٰ ساڑی مسجد واسطے کسے بندے دے دل نو اللہ تعالیٰ کھول دے، اللہ تعالیٰ اس مسجد واسطے کسے بندے نو ہمت دے، وہ اس مسجد واسطے جگہ نو وقف کرے۔ یہ بہت بڑا عمل ہے، دنیا تو چلے جانا کسی انسان نے بھی نہیں رہنا، اللہ تعالیٰ دے کئی ایسے بندے نے کھلے دل دے مسجد واسطے کنی جگہ وقف کر دے۔ تھوڑی دیر چند مہینے میں لاہور جا رہے سدے چندے قلعے دے اندر ٹھہرے، مسجد قریب اتنے نماز پڑھی، تقریباً 2.5 مرلے مسجد سی، ساتھ دیکھی ساتھ انہیں رہائشاں خرید کے مسجد دے اندر شامل کیتیاں نے کہ آئندہ یہ رہائشاں ٹھا کے مسجد دے اندر شامل کیتیاں جانگی۔ تقریباً وہ ہاتھا 1.5 رہائش جگہ سی جڑی کسی اللہ دے ولی نے مسجد واسطے وقف کر دی ہے۔ اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین مسجد بنان والیاں دیاں انہاں دے کاروبار دے اندر برکت عطا فرمائے، اللہ تعالیٰ انہاں دی پریشانیاں دور فرمائے جڑے اللہ تعالیٰ دے گھر بنا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے جڑا بندہ اللہ تعالیٰ دی رضا واسطے اللہ تعالیٰ دا گھر بناندا ہے، جویں دنیا تے رہ کے اپنی ہمت دے مطابق اللہ دا گھر بناندا ہے، اللہ دا گھر اپنی جنت دے اندر بنا دین گے۔ پہلا عمل۔ اور دوسرا عمل
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، حضرت صوبان رضی اللہ تعالی عنہ اس حدیث راوی نے بیان کرتے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا توبا لمن لا توبا لمن ملک لسانہ ووسعہ بیتہ وبکا علی خطیئۃ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے محبوب فرما دینے اس بندے واسے خوشخبری ہے، اس بندے واسے جنت ہے جڑا بندہ اپنی زبان اپنے کنٹرول دے اندر رکھ دے، اپنی زبان دے نال کسی نو تنگ نہیں کردا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میں محمد نو دو چیزاں دی ضمانت دی ذمہ داری دیندا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے، اللہ انہوں اپنی جنت دا مہمان بنا دے گا۔ اللہ دے نبی جی دو کیڑیاں چیزاں نے؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دو جبڑیاں دے درمیان زبان دے حفاظت دی ذمہ داری میں محمد صلی اللہ علیہ وسلم نو دیندا ہے، آپ علیہ الصلوۃ والسلام فرما دینے جڑی دو جبڑیاں دے درمیان دے اندر زبان ہے اے دی حفاظت دی ذمہ داری میں محمد نو دیندا ہے۔ زبان دے نال کسی نو تنگ نہیں کردا، زبان دے نال کسی نو گالی نہیں دیندا، زبان دے نال کسی دی چغلی نہیں کردا، کسی دی غیبت نہیں کردا۔ میرے پیغمبر فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے نو جنت دی خوشخبری سنانا، او بندہ جنتی ہے۔ اور دوسرا بندہ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنے دو لتاں دے درمیان اپنی شرمگاہ دی حفاظت دی ذمہ داری دیندا ہے، اپنے جسم دی حفاظت دی ذمہ داری دیندا ہے، زنا نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں محمد اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سوال کردے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم محبوبہ ای المسلمین، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دسو مسلماناں وچوں بہتر آدمی کون ہے، چنگا آدمی کیڑا ہے؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ آپ فرماتے نے مسلمان ہوئے جدے ہاتھ دے کولوں تے زبان دے کولوں دا دوسرا مسلمان محفوظ ہے۔ فرمایا بہترین مسلمان ہوئے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم معراج دی رات گئے، آسمان دی سیر کی تھی، جنت جہنم دیکھی، جنت دے نظارے دیکھے، جہنم دے اندر لوگاں نو جہنم دے اندر سڑدیاں دیکھیا۔ آپ علیہ الصلوۃ والسلام چل دے ایک جگہ دے گئے، کچھ لوگاں نو دیکھیا ہے، آپ علیہ الصلوۃ والسلام نے دیکھیا ہے کہ اونا لوگاں نو اے ناخن جڑے نے تانبے دے عطا کیتے گئے نے، ناخن تانبے دے نے تے اپنے چہریاں نو انہاں ناخنا دے نال اپنے رخساراں نو تے اپنی چھاتی نو نوچ رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام جبریل کو پوچھتے نے جبریل یہ کیڑے لوگ نے؟ فرمایا تہاڈی امت دے اے او لوگ نے جڑے اپنی زبان دی حفاظت نہیں سن کردے، لوگاں دیاں چغلیاں کردے سن۔ فرمایا تہاڈی امت دے او لوگ نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام صحیح البخاری دے اندر روایت موجود ہے، آپ علیہ الصلوۃ والسلام دو قبراں دے کولوں گزرے، دو قبراں دے کولوں آپ علیہ الصلوۃ والسلام دا گزر ہویا۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے انہاں دو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے۔ اللہ تعالیٰ نے وحی دے ذریعے دسیا کہ محبوب اے جنہاں قبراں دے کولوں گزر رہے ہو انہاں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے۔
آپ فرماندے نے انہاں دعا قبراں والیاں نوں کہ بڑے کام دی وجہ تو عذاب نہیں ہو رہا، اگر بچنا چاہتے فرمایا انہاں کماں دے کولوں بچ سکدے ساں۔ فرمایا انہاں چ ایک بندہ چغل کھورے جڑا لوگاں دیاں غیبتاں کردا سی، ادھر دی سنی ادھر سنائی، ادھر دی سنی ادھر سنائی، دونوں بھائیاں نوں لڑا دیتا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں چ ایک چغل کھورے اے دی وجہ تو انہوں قبر دے اندر عذاب ہو رہا ہے، اللہ تعالیٰ محفوظ فرمائے۔ اور فرمایا کہ دوسرا بندہ او وے جڑا پیشاب دیاں چھٹا تو نہیں بچدا، فرمایا انہاں دونوں بندیاں نوں انہاں اعمال دی وجہ تو قبر دے اندر عذاب ہو رہا ہے۔ یہ دوسرا عمل کہ جڑا بندہ دنیا تریا کے عمل کرے گا اللہ تعالیٰ جنت عطا کرے گا۔ پہلا عمل کہ بندہ اللہ تعالیٰ دے گھر نو بناندا ہے، اللہ تعالیٰ دے گھر دی دیکھ بھال کرتا ہے، اللہ تعالیٰ اس عمل دی وجہ تو اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنان گے۔ اور دوسرا عمل جڑا بندہ اپنے شرمگاہ دی اور اپنی زبان دی حفاظت دی ذمہ داری میں پیغمبر صلی اللہ علیہ وسلم نو دیندا ہے، اللہ تعالیٰ انہوں اپنی جنت دا مہمان بنان گے۔ اور چوتھا عمل نبی پاک علیہ السلام نے فرمایا، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سنت دے مطابق وضو کرتا ہے تے وضو سنت دے مطابق کرن تو بعد کلمہ شہادت پڑھتا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کلمہ شہادت وضو کرن تو بعد پڑھتا ہے، کل قیامت والے دن اللہ پاک اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے۔ کئی ساڈے بھائی وضو سنت کے مطابق نہیں کرتے، جلدی جلدی نہ ٹوٹی کھولی، جلدی نہ پانی لگایا فارغ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدا وضو نہیں او دی نماز نہیں۔ کئی بندے ایسے نے انہاں دا وضو کرن دے باوجود انہاں دا وضو نہیں ہوندا، سنت کے مطابق وضو نہیں کرتے، جلدی جلدی ایک عادت پوری کرتے ہیں، سنت کے مطابق وضو نہیں کرتے۔ یاد رکھو جس بندے دا سنت کے مطابق وضو نہیں اس بندے دی نماز نہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدا وضو نہیں ہوتی نماز نہیں، تو وضو سنت کے مطابق کرنا چاہیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑا بندہ وضو تو بعد دعا پڑھتا ہے، کلمہ پڑھتا ہے، اشہد ان لا الہ الا اللہ، اللہ پاک کل قیامت والے دن اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے۔ وضو تو بعد ایک اور دعا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی امت دے لوگوں کو دسی ہے، فرمایا کہ وضو کرن تو بعد یہ بھی دعا کریا کرو، اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین، اللہ مینوں توبہ کرن والیاں وچوں بنا دے تے اللہ مینوں پاک صاف رہن والیاں وچوں بنا دے۔ کتنی پیاری دعا ہے، لیکن سانوں آندی نہیں، بس رٹی رٹائی ایک دعائی، نہ اسی کسی کو پوچھن واسطے تیار نہ کوئی دسن واسطے تیار۔ اللہ تعالیٰ ساری اصلاح فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیسری دعا، آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں وضو کرن تو بعد یہ دعا پڑھیا کرو، سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 3 دعاواں دسیاں نے جڑیاں وضو کرن تو بعد نے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا 5واں عمل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ وضو کرتا ہے تے اچھی طرح وضو کرتا ہے، سنت کے مطابق وضو کرتا ہے تے وضو کرن تو بعد بڑی توجہ دے نال اللہ تعالیٰ دے سامنے کھڑا ہو جاتا ہے، بڑی توجہ دے نال 2 رکعت نفل پڑھتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا وجبت لہ الجنہ، اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیندے نے۔ 2 رکعت وضو تو بعد انہاں دی بڑی فضیلت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج دی رات آپ نے آسماناں دی سیر کیتی، جنت جہنم دی سیر کیتی،
آپ علیہ الصلوۃ والسلام چل رہے نے تے آپ دے چلن دے دوران آگے آگے کسی چلن دے بندے دی آواز آ رہی ہے. آپ فرماندے نے اے جبریل جنت دے اندر میں سب تو پہلے آنا ہے, لیکن اب میرے تو اگے اگے چلن دی آواز کدے آ رہی ہے, کدے قدماں دی آواز آ رہی ہے. فرمایا تہاڈا بلال چلدا مکے مدینے دیاں گلیاں دے اندر اللہ تانوں انہاں دے قدماں دی آہٹ جنت اندر سنا رہا ہے. فجر دا وقت ہویا, نبی علیہ الصلوۃ والسلام معراج کر کے واپس آئے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے نے اے بلال پیارے دس تو دنیا تے رہ کے کیڑا کوئی خاص عمل کرنا ہے؟ میں اج معراج دی رات تیرے قدماں دی آہٹ جنت اندر سن کے آیا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں کوئی بڑا خاص عمل نہیں کرتا, لیکن ایک عمل ہے کہ میں جدوں بھی وضو کرنا وا وضو کرن تو بعد جتنی میرے اندر طاقت ہوندی ہے میں نفل پڑھنا وا. اے عمل حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا اللہ تعالیٰ نے اتنا پسند آیا. حضرت بلال چل دے مکے مدینے دیا گلیاں دی اندر نے اللہ پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انہاں دی قدماں دی آہٹ انہاں دے چلن دی آواز اللہ تعالیٰ جنت دے اندر سنا رہے ہیں. اور کیڑا عمل ہے جڑا بندہ کرے تے اللہ تعالیٰ اپنے بندے نو جنت عطا کرن گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا رستے دے بہت سارے حقوق نے, انہاں رستے دے حقوق وچوں ایک اے وی حق ہے کہ رستے دے اندر کوئی چیز تکلیف دہ چیز ہے جدے کولوں گزرن والے مسافراں نوں تکلیف ہوندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس چیز نوں رستے دے اندروں ہٹا دیو, اے رستے دا حق ہے. صحیح البخاری دے اندر موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام بیان کرتے نے ایک بندہ رستے دے اندر چل رہا ہے تے چلدیاں دیکھدا کی ہے کہ رستے دے اندر ایک کانٹیاں والا درخت ہے جدے کولوں لوگاں نوں نقصان پہنچدا ہے, لوگاں نوں تکلیف پہنچدی ہے. یہ دل دے اندر خیال کھائی آئی, انہیں سوچیا کہ میں اس درخت نوں کٹ کے ٹہنی نوں کٹ کے اینوں پرا چھوڑ دیاں. اس بندے نے یہ ٹہنی کٹ کے سائڈ تے کر دیتی. اللہ پاک نے اس بندے دا یہ عمل اتنا پسند آیا, اللہ پاک نے اس بندے نوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. کئی لوگ رستے دے اندر گٹر بناندے نے, گٹر بناؤ اپنے گھر دے اندر بناؤ. کئی لوگ رستے بند کر دیتے ہیں, لوگوں کا گزرنا مشکل ہو جاتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ ایک جگہ ایک غزوے تو واپس آئے نے, رستے دے اندر پڑاؤ کیتا ہے, لوگوں کا گزرنا مشکل ہو گیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام کو پتہ چلیا, آپ فرماندے نے میرے صحابہ رستے نو جیڑا چھوڑ دیو, اگر تسی رستے نو چھوڑو گے نہیں اس رستے تو غریباں نے بھی گزرنا ہے, امیراں نے بھی گزرنا ہے, اس رستے تو جانوراں نے بھی گزرنا ہے, پرندیاں درندیاں نے بھی گزرنا ہے. فرمایا ہے میرے صحابہ رستہ نہیں چھوڑو گے, اے جڑا تہاڈا جہاد جیسا عمل بھی اللہ اے بھی اپنی بارگاہ دے اندر قبول نہیں کرن گے. آج لوگاں نے اپنی گلیاں نو سوڑیاں کر دیتا ہے, باہر گٹر بنا دیتے, باہر جڑیاں سیڑھیاں بنا دیتیاں نے, لوگاں واسطے پریشانی دا باعث بن دیاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا, آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری امت دے لوگوں رستیاں نو کشادہ کر دیو, کھلیا کر دیو. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک عورت جڑی بدکارہ عورت ہے, دنیا دا کوئی بھی برا عمل انہیں نہیں چھوڑیا, رستے دے اندر چل دیئے تے چل دے دیکھ دی کی ہے کہ ایک کتے دا بچہ ہے بل بلا رہا ہے, بھوک دے نال پیاس دے نال اونے زبان باہر نکالی ہے. اس عورت نے اپنی جُتی لئی ہے, رسی دے نال بن کے کنویں دے اندر لٹکا دیتی ہے, اس کتے دے بچے نو پانی پلایا ہے. اللہ پاک نو اس عورت دے عمل اتنا پسند آیا, اللہ پاک نے اس عورت نو اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. دنیا ہوتی اس طرح دی زندگی بسر کرو کہ لوگ جدو گزرو جڑی گلی دے اندر بازار دے اندر گزرو, لوگ آخر اللہ دا ولی جا رہے ہیں. دنیا تو جاؤ
لوگ آکھن بندہ ساڈے کولوں جدا ہو گیا اللہ دا ولی سی، یہ نہ ہوئے کہ دنیا تو جاؤ لوگ نفل پڑھنا آکھن چنگا ہو گیا دنیا تو چلا گیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ غصے دے وقت غصے نو پی جاندا ہے، غصے نو دوسرے بندے تے نافذ نہیں کرتا، کسے معاملے دے اندر جھگڑا ہو گیا ہے لیکن غصہ آ گیا، غصے نو دوسرے بندے دے، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا دوسرے بندے دے غصے نو نکالدا نہیں، فرمایا او بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ ایک صحابی رسول نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے، آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم مینوں کو وصیت کرو۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے لا تغضب، غصہ نہ کریا کر۔ صحابی کہندا ہے فردد مرارا، صحابی نے بار بار کہا اللہ دے رسول مینوں اور کوئی وصیت کرو۔ آپ فرماندے نے لا تغضب، غصہ نہ کریا کر، غصے نو پی جیا کر۔ صحابی پھر عرض کر دیں اللہ دے رسول مینوں اور کوئی وصیت کرو۔ آپ فرماندے نے لا تغضب، کئی دفعہ صحابی نے سوال کیتا ہے، آپ فرماندے نے لا تغضب، غصہ نہ کریا کر۔ بندہ بعد اوقات غصہ آ جاتا ہے، غصہ آ جانا انسان دے واسطے بعد دی بات ہوندی ہے، بعد بندے غصے نو پی جاندے نے بعد نہیں پیندے، اور جڑے نہیں پیندے بعد اوقات پریشانی دا غصہ باعث بنتا ہے، بعد اوقات لڑائیاں جھگڑے قتل و غارت تک کم پہنچ جاتا ہے، بعد اندر بندہ سوچتا ہے کدی میں کام نہ کرتا، مینوں پریشانی نہ اٹھانی پیندی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او پہلوان نہیں جڑا لڑائی جھگڑے دے وقت اپنے مد مقابل دی کنڈ لگا دے انہوں ٹا دے، فرمایا پہلوان اوے جد غصہ آ جائے تے غصے نو پی جائے، فرمایا اے بہترین پہلوان ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے سامنے دو بندے جھگڑ پیندے نے، ایک نو بڑا غصہ آ جاتا ہے، اپنے آپ تو باہر ہو جاتا ہے، آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں ایک کلمہ یاد ہے، اگر وہ بندہ کلمہ پڑھے تو اس بندے دا غصہ چلا جائے گا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ بندہ پڑھ لے اعوذ باللہ من الشیطان الرجیم، یہ دا غصہ ختم ہو جائے گا۔ لیکن اس موقع تے کہڑا یاد رکھدا ہے، یہ غصہ فرمایا شیطان دی طرف ہوندا ہے، شیطان نہیں چاہتا کہ دو مسلمان بھائی آپس دے اندر رل مل کے رہن، شیطان دی کوشش ہوندی ہے میں انہاں نوں لڑاواں، آپس دے اندر لڑن جھگڑن قتل و غارت ہوئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھو گے تہاڈا غصہ ختم ہو جائے گا۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر کھڑے ہو تے بیٹھ جاؤ، بیٹھے ہو تے لیٹ جاؤ، فرمایا اے عمل کرن دی وجہ نال غصہ ختم ہو جائے گا۔ اور کیڑا عمل ہے جڑا عمل کرن دی وجہ نال اللہ تعالیٰ اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنان گے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت آپ علیہ الصلوۃ والسلام دی بیوی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دن اور رات دے اندر فرض نمازاں تو علاوہ فرض نمازاں دے اگے پیچھے 12 رکعات نفل پڑھے گا، اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دے گا، انہوں جنت عطا کرے گا۔ وہ 12 رکعات نفل کیڑے نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے 2 رکعت فجر دے فرضاں تو پہلے، 2 رکعت سنت، اور 4 رکعت ظہر دے فرضاں تو پہلے 6 رکعتاں ہو گئیاں، اور 2 رکعتاں ظہر دے فرضاں تو بعد 8 ہو گئیاں، اور 2 رکعتاں آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے 2 رکعتاں مغرب دے فرضاں تو بعد، اور 2 رکعتاں عشاء دے فرضاں تو بعد، ایک گنتی دے اندر 12 رکعات ہو جاندیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ 12 رکعات پڑھے گا اللہ پاک انہوں اپنی جنت دا مہمان بنا دے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ کہندیاں نے جس دن تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کولوں میں حدیث سنی ہے اس دن تو یہ 12 رکعتاں میں چھوڑیاں نہیں تے اسی کدی پڑھیاں نہیں۔ اسی فرض نماز پڑھ کے جلدی نال دوڑن دا کرنے ہیں، جلدی سانوں ہوندی اسی گھر جائیے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری امت دے لوگوں نفل و نوافل پڑھیا کرو، یہ کل قیامت والے
دن تواڈے کم ہون گے. نمازاں دے اندر اگر کوئی کمی ہوئی تو یہ نفلاں دے ذریعے اللہ تعالیٰ پوری کر دے گا. حضرت ربیع بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے خادم نے. آپ علیہ الصلوۃ والسلام دی بہت زیادہ خدمت کردے نے. آپ علیہ الصلوۃ والسلام دا بستر سیدھا کر دیندے نے. آپ علیہ الصلوۃ والسلام واسطے مسواک پیش کر دیندے نے, وضو دا پانی پیش کردے نے. ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خوشی دے اندر آ کے فرماندے نے, اے ربیع میرے کول کچھ منگ, میں تینوں اللہ تعالیٰ دے کولوں لے کے عطا کر دیواں. صحابی رسول کہندے نے اللہ دے رسول سوچ سوچ کے کہندے نے, اسی ہوندے تے اسی آندے اللہ دے رسول دعا کر دیو, اللہ مینوں مالا مال کر دے. اللہ دے رسول دعا کر دیو میرے کو فلاں چیز بھی ہوئے, فلاں چیز بھی ہوئے, میں جگیردار ہواں, میں مربیاں دا مالک ہواں. ساڈے ورگا ہوندا تے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہندا اللہ رسول میرے واسطے فلاں دعا کر دیو. صحابی رسول کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونیا جویں میں تواڈی دنیا تے رہ کے خدمت کرنا وا, میں چاہنا وا کہ جنت اندر رہ کے بھی میں تواڈی خدمت ہی کراں. مینوں اللہ تعالیٰ دے کولوں جنت لے دیو. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے فَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ, اے میرے صحابی کثرت دے نال نفل نوافل پڑھیا کر, کثرت دے نال سجدے کریا کر. اللہ پاک کل قیامت والے دن تینوں میرا ساتھ عطا کر دے گا, میری رفاقت عطا کر دے گا. تو پتہ چلیا کہ جڑا بندہ کثرت دے نال نفل و نوافل پڑھدا ہے کل قیامت والے دن اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنان گے. تو میری ساتھیوں کی گزارش ہے کہ جڑے نفل و نوافل نے سنتا نے فرضاں تو پہلے نے بعد والی نے پڑھیا کرو. کئی ساتھی نے مسجد دے اندر ہوندے نے جمعے تو پہلو نفل و نوافل پڑھنے چاہیے نے, جتنی بھی کوشش ہوئے پڑھنے چاہیے نے. اسی طرح ظہر دیاں سنتا نے, عصر دیاں نے, بعد دے اندر نے, یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پڑھیاں نے. بالکل انہاں سنتا تو آری نہیں ہونا چاہیے, انہاں دی بہت فضیلت ہے. اکثر جمعے والے دن نمازی حضرات جمعے دیا 2 رکعتاں پڑھتے ہیں, فوری گھر دے اندر جان دا کرتے ہیں. بندہ سوچے کہ کس مقصد واسطے میں آیا جی دوڑی لگانی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن کثرت دے نال نفل پڑھن والے نو اللہ پاک کل قیامت والے دن میرا ساتھ نصیب کرے گا. وہ بندہ کتنا اللہ کتنا مقام والا جنہوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ساتھ مل جائے. دنیا دے اوتے کسی عہدیدار دا ساتھ مل جائے, کسی چودھری دا ساتھ مل جائے, وہ چلدا جڑا ہے وہ پیر ہی نہیں چاہیے زمین تے لگ دے. اس بندے دا کیا کہنا ہے جس بندے نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ مل جائے. اللہ پاک سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ جنت اندر عطا فرمائے. اللہ تعالیٰ سانو ایسے نیک عمال کرن دی توفیق عطا فرمائے جڑے عمال کرن دی وجہ نال اللہ پاک اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنان گے. اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ تعالیٰ کتاب و سنت کے مطابق عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.